السلام علیکم دوستو، پی ٹی آئی والے واسطے میں خاص طور پہ گانا لکھیا جہاں ٹائٹل ہے کہ منگنا۔ ٹھیک ہے، میرا خیال ہے کہ کوئی ایسا ملک نہیں جتوں ہاں صاحب نے منگیا نہیں، تو لہذا سنو، کیونکہ وہ کہتے ہیں نا کہ غریب نو ہارش ہوے تو کہتے ہیں کھورک ہے، میر نو ہوے تو کہنا جی لرجی ہے۔ سمے تو تسی گئے ہی ہو نا، مطلب کہ آپ منگے تو کہتے ہیں جی سانو پیکج ملے، جی نواز شریف یا دوسری گھومتا لین تو کہتے ہیں جی بھیک منگتے ہیں۔ تو کوئی نہیں، انہاں والے ذرا گانا تو سنو تو انو اگے شیئر بھی کرو۔ منگنے دے وچ فنکار جو ہے، پی ٹی آئی دا کاروبار جو ہے، منگنے دے وچ فنکار جو ہے، پی ٹی آئی دا کاروبار جو ہے، کھاندے زکاتاں دن تے راتاں، کھاندے زکاتاں دن تے راتاں، جیڑا وی آوندا پیسہ آون دے اونوں بسم اللہ کرا، بسم اللہ کراں جی بسم اللہ کراں۔ منگنے دے وچ فنکار جو ہے، پی ٹی آئی دا کاروبار جو ہے، کھاندے زکاتاں دن تے راتاں، جتھوں وی آوندا پیسہ آون دے اونوں بسم اللہ کراں، بسم اللہ کراں جی بسم اللہ کراں۔ ایسا پروفیشنل منگتا ہے دنیا تے آیا ہے، جن نے سارے ملک تو منگ کے وخایا ہے۔ ایسا پروفیشنل منگتا ہے دنیا تے آیا ہے، جن نے سارے ملک تو منگ کے وخایا ہے۔ منگنے دا ول اینو یار جو ہے، یوتھیاں دا ایہو سردار جو ہے، منگنے دا ول اینو یار جو ہے، یوتھیاں دا ایہو سردار جو ہے، کھاندے زکاتاں دن تے راتاں، کھاندے زکاتاں دن تے راتاں، جتھوں وی آوندا پیسہ آون دے اونوں بسم اللہ کراں، بسم اللہ کراں جی بسم اللہ کراں۔ اور تسی دیکھ رہے ہو کہ حکومت دے وچ پٹرول کتھے پہ، میں پٹرول تے پٹرول لمبو دے حال ویکھو، فالسا لمبو، یعنی کہ چھوٹیاں چھوٹیاں چیزاں 600 روپے، مطلب کہ ایڈی مہنگائی ہو گئی ہے۔ تے اسے حوالے نال ذرا سنو، غریب نے کی کھانا ہے، وہ تو شکنجی بھی نہیں پی سکتا۔ سنو، کی پٹرول کی فال سات لیمبو تے کی چینی، نی مہنگائی وچ شکنجی وی کی پینی، کی پٹرول کی فال سات لیمبو تے کی چینی، نی مہنگائی وچ شکنجی وی کی پینی۔ سوچے اسی ساڈے کول ڈار جو ہے، وہ بھی کسے کم دن یار جو ہے، سوچے اسی ساڈے کول ڈار جو ہے، وہ بھی کسے کم دن یار جو ہے، کھاندے زکاتاں دن تے راتاں، کھاندے زکاتاں دن تے راتاں، جتھوں وی آوندا پیسہ آون دے اونوں بسم اللہ کراں، بسم اللہ کراں جی بسم اللہ کراں۔ منگن دے وچ فنکار جو ہے، پی ٹی آئی دا کاروبار جو ہے، کھاندے زکاتاں دن تے راتاں، جتھوں وی آوندا پیسہ آون دے اونوں بسم اللہ کراں، بسم اللہ کراں جی بسم اللہ کراں۔ لو جی، پسند آیا تو اینو لائک بھی کرو تو شیئر بھی کرو، تو ادھر تو بعد انشاءاللہ ایک تو انو چھوٹا جا ٹائٹل سنا ہڑنا وا، تاکہ وہ بھی تو ذہن چ ہو، انشاءاللہ اگلا گانا وہ تیار کر رہے ہیں۔ تو جن مرضی قرضے چک تینو منگنے دی عادت پی گئی ہے، تو جن مرضی قرضے چک تینو منگنے دی عادت پی گئی ہے، تینو 500 بھی کدھروں لب جاوے، اتھو لنگنے دی عادت پی گئی ہے۔ تو جن مرضی قرضے چک تینو منگنے دی عادت پی گئی ہے۔ شکریہ جناب، پاکستان زندہ باد، پی ایم ایل نون زندہ باد۔